نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑے بندے دی زندگی دی اندر رمضان مبارک دا مقدس مہینہ آ جاوے انہوں چاہیے اس مہینے دی قدر کرے، اے دا ادب کرے، دا احترام کرے، کیونکہ انسان بھی پیارا، قرآن بھی پیارا، رمضان بھی پیارا، یہ تینہ چیزاں دا آپس اندر بڑا گڑا تعلق ہے۔ اس وجہ تو میں کہا کرنا ماں پیارا پیارا ماہ رمضان آ گیا، لے کے رب کولو اچھی شان آ گیا، پیارا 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 ماہ رمضان آ گیا، لے کے رب کولو اچھی شان آ گیا، روزے فرض کیتے مولا ماہ رمضان دے، سن میں تینوں دسا حکم رحمان دے، روزے فرض کیتے مولا ماہ رمضان دے، سن میں تینوں دسا حکم رحمان دے، ویک چھتی پڑھ کے قرآن آ گیا، ویک چھتی پڑھ کے قرآن آ گیا، پیارا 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 ماہ رمضان آ گیا، لے کے اللہ کولو اچھی شان آ گیا، پیارا پیارا ماہ رمضان آ گیا، روزے ڈال دوزخاں حدیث نبی پاک دی، روزے ڈال دوزخاں حدیث نبی پاک دی، ڈر رب کولو موت یوتے پئی جاگ دی، ڈر رب کولو موت یوتے پئی جاگ دی، اسرائیل لین جدو جان آ گیا، اسرائیل لین جدو جان آ گیا، لے کے اللہ کولو اچھی شان آ گیا، پیارا پیارا ہاں پیارا پیارا ماہ رمضان آ گیا، لے کے اللہ کولو اچھی شان آ گیا، وہ یاد رکھی رمضان انجی ٹور جاونا، کڑی دا مہمان ان سال پچھو آمنا، یاد رکھی رمضان انجی ٹور جاونا، گھڑی دا مہمان ان سال پچھو آمنا، گھڑی دا مہمان ان سال پچھو آمنا، سال بعد سال بعد رب دا مہمان آ گیا، سال بعد رب دا مہمان آ گیا، لے کے اللہ کولو اچھی شان آ گیا، پیارا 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 ماہ رمضان آ گیا، لے کے اللہ کولو اچھی شان آ گیا، میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آمین عبداللہ اللہ محبت کرنے والے دیوانے پرمانے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امام کائنات فرماندے نے